نبی کریم علیہ السلام 1400 تقریباً 1400 صحابہ نو نال لیا تے خیبر وال ٹر پے. یہودی تعداد تقریباً 10,000 سی. اہل ایمان دی تعداد یہود دے مقابلے چ تقریباً 10واں حصہ سی، مگر ایمان مضبوط سن. سواریاں جب ٹریاں رسول عربی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے قرآن چ پہلے خوشخبری دے دی تھی. فرمایا وعدکم اللہ مغانم کثیرا، اسی وعدہ کرنے ہیں، وعدہ رہا کثیر مال غنیمت ملے گا. فتح دی خوشخبری سی کہ فتح خیبر فتح ضرور ہوئے گا. رسول عربی صلی اللہ علیہ وسلم جب غلامانو لے کے ٹرے خیبر ول. گرامی قدر حضرات، رستے دے اندر سفر دی وجہ سے سواریاں آہستہ چل رہیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی جنہ دا نام سی حضرت عامر بن عقبہ، حضرت سلمہ بن عقبہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی سن. آواز بڑی سریلی سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا ہدی خانی کر. عربی لوگ اپنے اونٹوں نو تیز ٹورن واسطے ہدی پڑھ دے سن، کچھ عجیب آواز نہ نغمہ پڑھ دے سن جدے نال اونٹ مست ہو کے تھکاوٹ بھول جاندے سن تے اونٹ تیز دوڑ دے سن. نبی پاک نے حضرت عامر نو فرمایا کہ ذرا ہدی خانی کر. انہاں اپنی سریلی آواز نہ جدو ہدی پڑھی نا تے اونٹاں نے دوڑ لگا دیتی. نبی پاک نے دعا دیتی. سرکار نے فرمایا یا اللہ ایدی مغفرت فرما. حضرت عمر فاروق نبی پاک دے قریب آ کے کہنے لگے یا رسول اللہ انہوں تھوڑی دیر زندہ رہن دیں دے، تھوڑی دیر زندہ رہن دیں دے. صحابہ حیران ہوئے کہ سرکار نے فرمایا دی مغفرت فرما. تو سرکار عمر فرما رہے ہیں کہ یا رسول اللہ انہوں تھوڑی دیر اور زندہ رہن دیں دے. دعا اور ان الفاظ دے اندر مطابقت نہیں. حضور نے کچھ فرمایا ہے، عمر کچھ کہہ رہے ہیں. حضرت عمر فاروق فرما رہے ہیں سرکار جنہوں یہ دعا دے دیں او میدان جہاد شہید ہو جاندہ ہے. سرکار نے یہ دعا دیتی، معلوم ہو گیا کہ انہیں خیبر دے اندر شہید ہو جانا ہے. سرکار نے دی بخش دی دعا فرمائی کہ یا اللہ دی مغفرت فرما. گرامی قدر حضرات، ایک اور صحابی نو بھی اسی غزوہ دے رستے چ نبی پاک نے یہ دعا دیتی، وہ بھی میدان جہاد شہید ہوئے. گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم دا سفر جاری ہے. کانیت والی صلی اللہ علیہ وسلم جدو خیبر دے بار پہنچے، ادھر یہودیاں نو خبر ہوئی کہ نبی کریم علیہ السلام اپنا سارا صحاب نو لے کے نا تے سامانے جہاد لے کے نال خیبر تے آ چکے نے. یہود نو خبر تے پہلے منافقین نے دے دیتی سی، مگر اللہ دی قدرت نو کچھ ہو رہی منظور سی. اچانک اللہ نے یہودیاں دے ذہن جو یہ بات ختم کر دیتی کہ سرور کائنات تو ہاڑے تے حملہ کرنے والے نے. کتابہ تاریخ اور سیرت نگارہ نے لکھیا کہ یہود اپنیاں حلہ اٹھا کے اپنیاں پہلیاں تے کھیتاں وال حل چلاون جا رہے سن. انہوں نے بھول گیا کہ ساڑے تے حملہ ہونے والا ہے. اللہ نے بلا دیتا. انہوں نے ٹڈی دل ورگے چھوٹے چھوٹے دل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے روب تے دب دبے نال ہل گئے. کونیت والی صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے خیبر دا معاشرہ کر لیا، نبی پاک دے صحابہ 1400 نے، ادھر یہودیاں دی تعداد 10,000 ہے. جب یہودیاں نو خبر ہوئی نبی کریم آگے نے، نوجوانوں نہ دے دل بیٹھ گئے. 10,000 یہودی نے پر انہاں دے دلوں دے اندر ایسی ہیبت چھا گئی. اللہ نے پہلے خوشخبریاں دے دتیاں سن. نبی پاک نے ایک مہینہ خیبر دا محاصرہ کیتا. نوجوانوں چھوٹے چھوٹے حملے ہوندے رہے. اچانک ایک دن خیبر دا دروازہ کھول کے خیبر دا بہت بڑا پہلوان جدا نام حارث ہے، جدا مرحب دا چھوٹا بھائی ہے، جدے گرز دا وزن تے نہ مانے اپنا گرز لہرا دا یارے آؤ. او جڑا طاقت دا پہاڑ تے گوشت دا پہاڑ ہے. نوجوانوں جڑے ویلے مسلمانوں شہید کردا تریا، کئی صحابہ شہید ہو گئے. مولا علی سامنے آئے، کوئی بار کیتا دو ٹکڑے کر دیتے ہیں. یہودیاں دا دل بیٹھ گیا، اے ساڈے چوں بڑا پہلوان سی، کوئی تلوار دے وار دے نال مسلمانوں نے دے دو ٹکڑے کر دیتے نہیں. ہن یہودی باہر نکلن دی جرأت نہیں کر رہے. میرے آقا نے ایک دن فرمایا اے 8 کلے نے ایک کر کے صحابہ انہاں کلیاں نوں فتح کر دے رہے. نوجوانوں جڑا سارے تو مضبوط قلعہ سی جدا نام قمیص جنوں خیبر کیا جاندا سی، اس خیبر دے کلے دی واری آئی. کلے دن میرے نبی نے ابو بکر صدیق نو بھیجے آؤ، فرمایا جھنڈا لے جاؤ، آ میرا پرچم لے جاؤ. اس سفید رنگ دا پرچم جدی تے کالے رنگ دے نال کلمہ طیبہ لکھے آئی. فرمایا جاؤ جا کے فتح کر کے آؤ. سارا
جنگی ہوندی رہی شام صدیق اکبر لشکر لے کے واپس آ گئے نہ فتح نہ شکست اگلے دن میرے آقا نے حضرت عمر فاروق نو بھیجیا سارا دن جنگی ہوندی رہی شام ویلے فتح تے شکست دے فیصلے تو بغیر حضرت عمر فاروق بھی واپس آ گئے تیسرے دن ایک انصاری صحابی نو لشکر دے کے بھیجیا فیصلہ پھر بھی نہ آیا ادھر میرے آقا فرما رہے سویرے میں انہوں جھنڈا دے کے بھیجنا ہے جدے ہتھا چلا نے فتح لکھ دیتی ہے فرمایا بندہ او ہوئے گا او اللہ دے نبی نال پیار کر دے رب دے رسول او دے نال پیار سمجھ آئی تو بولو والا سبحان اللہ گرامی قدر حضرات اس تو قبل میرے نبی نے صحابہ نے مشورہ کیتا صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اے جڑے یہودی نے نا اے اپنے کھجوراں دے باغاں نال بڑا پیار کر دے اتھوں تک کہ اپنی اولاد تے اپنے پتراں نال درختاں نال زیادہ پیار کر دے تے ہووے نہ تے اسی انہاں دے دل کمزور کرن واسطے درخت کٹ دئیے حضور نے فرمایا دل کر دے کٹ لو 400 درخت صحابہ نے تقریباً کھجوراں دے یہودیاں دے خیبر دے کٹ دیتے یہودیاں دے دل مزید بیٹھ گئے ڈرے تے پہلے ہی بڑے سن اللہ نے روب تے دبدبا ایسا حضور نے فرمایا رب نے منوں ایسا روب عطا کیتا ہے جڑا کسے نبی نو بھی نہیں دیتا نبی پاک نے فرمایا میرا دشمن میرے تو 1 مہینے دے سفر تے ہوئے او دے دل تے رب میرا روب طاری کر دیندا ہے 1 مہینے دے سفر تے سرکار نے فرمایا میرا دشمن ہوئے او دے دل تے میرا روب طاری ہو جاندا ہے ڈرے تے یہودی پہلے ہی بڑے سن جدو درخت کٹے گئے نا تے حضرت سیدنا صدیق اکبر آئے میرے نبی دی بارگاہ تے آ کے عرض کیتی یا رسول اللہ اللہ نے تواڈے نال وعدہ کیتا نا خیبر فتح ہوے گا نبی پاک نے فرمایا ہاں قرآن نے اللہ نے فرمایا وعدکم اللہ مغانم کثیرہ کہ اتھو بڑا مال غنیمت ملے گا تے مال غنیمت پھر ملتا جدو فتح ہو جائے لہذا وعدہ کے فتح ہوے گا وعدکم اللہ نے وعدہ کر لے تواڈے نال تے حضرت صدیق اکبر نے عرض کیتی یا رسول اللہ پھر درخت نہ کٹو نہ کٹواؤ یا رسول اللہ جدو فتح ہونی جو ہے تے درخت مڑ پھر ساڑے ہی نے نا یا رسول اللہ نہ کٹواؤ میرے آقا نے منع فرما دیتا درخت نہ کٹے جا من ہن گرامی قدر حضرات جدو میرے آقا علیہ السلام نے فرمایا نا کہ میں سویرے جھنڈا تے پرچم انہوں دے مانگا جدے ہتھاں تے اللہ نے فتح لکھ دیتی ہے سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں تو انہوں صرف ضروری واقعات عرض کر رہے ہیں ورنہ اتنا لمبا عنوانی کہ میں کم از کم 1 مہینے دے جمعے درکار نے صرف تو انہوں جنگ خیبر سنان واسطے ہن او کون سی جنہوں اللہ دے نبی نے جھنڈا دینا سی سارے صحابہ دا دل کرے کدے میں ہوا کدے سارے صحابہ پوری رات نہیں سوتے کیونکہ حکم کی سی کہ ایک جو دے ہاتھ تے اللہ نے فتح لکھ دیتی ہے دوسرا وجہ ایسی کہ او اللہ رسول اللہ محبت کر دے اللہ رسول دے نہ محبت کر دینے صحابہ فرما دے ساری دنیا ایک پاسے آ جملہ ایک پاسے دل کردہ سی اسی ہوئی ہے جدے تے ناز سرکار کر دینے کہ رب رسول نہ پیار کر دے تے رب رسول او دے نہ پیار کر دینے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نے ہو چکے بہت بڑے مجاہد سن آپ فرما دے کہ میں نے خیال آوے کہ میرے علاوہ کون ہو سکتا ہے کوئی بھی نہیں میں بڑا مجاہد ہاں آپ فرما دے کہ نیت لے کے میں سرکار دے خیمے چاہ گیا دو زانو ہو کے نا نبی پاک دے سامنے اس طرح کر کے بڑی دیر بیٹھ کے حضور ہون جنڈا دین تھوڑا حولا بولو تو انہوں نظر نہ لگ جائے کوشش کرو بلا سبحان اللہ نکلے گی ودی نو ست ہی خیرہ ہوں دیا میں بیکھو کیڑے بہادران دی گل سنام اللہ کا کہ توڑے کو سبحان اللہ بھی نہیں کھئی جان دے گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دے میرا کدے زندگی ساری امارت نو دل نے کیتا امارت مطلب امیری کسے لشکر دا امیر بننا مگر خیبر دی رات تے میرا بھی دل کرے کدے کملی والے سویرے جھنڈا منو دے وننا ہن سارے صحابہ ساری رات جاگ دے رہے تے دعاواں کر دے رہے کہ جھنڈا پرچم سویرے علم سرکار منو عطا فرماون ہن آئیے دوسرا پہلو دیکھیے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ دیاں انہاں دنوں وچ اکھاں دکھ دیاں سن اکھاں سج گئیاں اکھ کھل دی نہیں سرخی آ گئی اکھاں دے اندر سوزش اور سوجن ہو گئی اتھے تک کہ کتابہ چ لکھیا کہ آپ اپنے پاؤں وال بھی نہیں سن ویکھ سکدے کہ پاؤں وال ویکھدے سن تے اکھاں چ درد زیادہ ہوندی سی اکھیاں جھکاندے سن تے درد زیادہ ہوندا سی مولا علی اس لشکر کے حضور دے نال نہیں گئے اے مدینہ طیبہ سن
دن اچانک مولا علی نے خیال آیا علی سرکار جنگ کرن تے تو گھر بیٹھا رہے ہوئے بھی نبی دا ویر برداشت نہ کیتا اچانک مولا علی گھوڑے تے بیٹھے تے ٹر پہ خیبر والے ادھر سرکار فرما رہے سویرے جھنڈا انہوں دینا ہے جدنا اللہ دے رسول پیار کر دینے اسے رات مولا علی خیبر دے میدان سے پہنچ گئے اکھاں دکھ رہی آسر سارے صحابہ فرما دینے کہ ارادہ ساڑھا ایسی کہ پرچم سانوں مل جائے پر جدو علی پہنچے تے ساڑھا خیال آیا علی لے جانا نمبر پر جدو اکھاں والے ویکھیا تے خیال آیا نہیں اے علی نہیں ہو سکتے اینا کو تے پیر وال بھی نہیں ویکھیا جا رہا تے اتنا بڑا مارکا خیبر دا علی کی میں فتح کرنگے مولا علی گرامی قدر حضرات آ رہے رنگ پیش کرنا لی دے آمندہ سارے میرے نال مل کے پڑھئے گا ادائے احمد مرسل ادائے مولا علی ادائے سرور عالم ادائے مولا علی تو راہ نور بنی مثل کوہ دور بنی جہاں جہاں سے گزر کر ہے آئے مولا علی جہاں جہاں سے گزر کر ہے آئے مولا علی اور علی کا کام ہی گرتوں کو تھام لینا ہے گرائے جس کو مقدر اٹھائے مولا علی گرائے جس کو مقدر اٹھائے ایک باری سارے پڑھو مولا علی ضرور رکھے آج گرائے جس کو مقدر اٹھائے ایک باری وہ بولے جیتا مولا علی ہے گرائے جس کو مقدر اٹھائے مولا علی گرائے جس کو مقدر اٹھائے مولا نوجوانہ مولا علی فرما رہے ہیں ادھر خیبر دے علاقے دے اندر گرم ہوا پہ چل دی گرمی بڑی شدید ہے فرما دینا میں رات پہنچے آؤ سویر ہوئی سارے صحابہ دا دل کریں اج کملی والے علم تے پرچم میں عطا کر دیں جدو سویر ہوئی میرے آقا اپنے خیمے چو نکلے سرکار نے فرمایا علی کتھے جدو آیا نا لباتے علی دا نام جدو آیا نا علی دا نام لباتے صحابہ فرماتے نے لو جی گیا آج جنڈا گیا علی والا پر خیال آوے اکھاں سجیاں کھل دیاں بھی نہیں یہ معاملہ کیویں ہوئے گا مولا علی آئے سرکار دی بارگاہ وچ بیٹھے حضور نے فرمایا علی کی حال ہے عرض کیتی سونیا اکھ کھل دی نہیں پاؤں والے ویکھیا نہیں جا رہا آ میرے والے ویکھیا حضور فرمایا میرے سامنے بیٹھ علی بیٹھے نا ہو گیا آپریشن مولا علی فرماتے نے جدو لواب دہن لگایا نا میرے رسول نے سوزش بھی ختم درد بھی ختم آنکھ کھولی ایویں نہیں اج بھی سیدان دی آنکھاں ایڈیاں سونیاں محمد نے تھک مبارک لایا ایویں نہیں سیدان دی آنکھاں چا اج بھی یہ کشش اے میرے نبی نے اپنا تھک مبارک لگائے اجڑے نبی ورگے ایڈیاں چکے باندھے نا بیلی اے تو سکتے غور کیتے کہ بندہ کسی نے دھوکہ دے وے فریب دے وے نا ساڑھے لوگ پنجابی چ عمومی یہ جملہ بول رہے کہندے نے فلانا بندہ فلانے نے تھک لا گیا تھک لاواں تو مراد دھوکہ دے گیا فریب کر گیا او یار دنیا دار تھک لاوے تے حسدہ رو پوے دکھی ہو جائے واہ مدینے دے تاجدارہ تو تھک مبارک لگا دے میں روندے ہس پہندے وہ کیڑی شفا ہے وہ جڑی رب نے مصطفیٰ دے تھک مبارک سے نہیں رکھی 10 بندیاں دا کھانا 1800 کھا کے ٹر جاندے وہ جڑے کھانے چ میرا نبی تھک ڈال دے وے تے صحابی فرماتے نے میں ڈھکن چک کے ویکھیا تے جے روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے تو کہ تھک نبی نے لگا دیتا ہے نا تھک مبارک لعاب دہن مبارک لگا دیتا انجھے تے لعاب دہن کما مگر سمجھا ملی تھک مبارک کہہ رہے ہیں نوجوانوں میرے آقا نے نا مولا علی نو مولا علی فرماتے نے سوزش بھی دور ہو گئی درد بھی دور ہو گیا اکھا کھولیاں تے نور پہلے نالوں بھی زیادہ ہو گیا اس طرح کر کے نا تے میرے نبی ہاتھ اٹھائے سرکار نے دعا کی تھی حضور فرماتے نے یا اللہ علی کولوں گرمی تے سردی دویں دور کر دے
مولا علی سردیاں وچ بریک کپڑے پہن دے سن تے گرمیاں وچ روئی دا لباس موٹے کپڑے پہن دے سن. اسے پوچھا جی الٹ معاملہ کیوں ہے؟ فرمایا نہ گرمی لگ دی ہے نہ سردی لگ دی ہے، سرکار نے فرما دیتا علی تو گرمی سردی دور کر. اے او علی ہے. کون ہے علی صلی اللہ علیہ وسلم نے اپنا جھنڈا تے پرچم اس سفید رنگ دا پرچم تے علم جدے تے کالے رنگ نال کلمہ طیبہ لکھیا سی. سرکار نے دیکھ نہ جھنڈا اے فرمایا جا علی اللہ نے تیرے ہاتھ سے فتح خیبر لکھ دیتی ہے. سرکار دو عالم نے ثابت کر دیتا علی ہوئے جدنا رب تے رسول پیار کر دینے تے علی ہوئے جدنا رسول اللہ تے اللہ پیار کر دینے تے اے ہوئے جڑا اللہ رسول نہ پیار کر دے. صحابہ فرما دینے اس دن اسی علی دے مقدران تے رشک پہ کر دے ساں. والی تیرے مقدران تو قربان جائیے. گرامی قدر حضرات مولا علی ٹرے ہون لشکر لے کے کالے علی صلی اللہ علیہ وسلم نے علی نو آپ سجایا سر تے دستار آپ بندی. کون ہے علی نے سر بھی آپ پہنائی علی نو ذوالفقار تلوار پکڑائی تے مولا علی ٹری جا رہے تے آوازاں آ رہی ہیں شاہ مردہ شیر یزدہ قوت پروران دیگار. مکی کہہ رہے ہیں شاہ مردان شیر یزدان قوت پروردگار. او دے ہاتھ جڑی تلوار دا نام ہے ذوالفقار. ذوالفقار تے جڑا جا رہے ہو شاہ مردان سارے مردان دا شاہ تے سردار شاہ مردان شیر یزدان قوت پروردگار. لا فتح الا علی لا سیف الا ذوالفقار. گرامی قدر حضرات مولا علی جدو لشکر لے کے ٹرے نا تمنا تے ہر صحابی دی سی کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم سانو عطا کر دن پر میرے نبی نے علی نو جدو عطا کیتا جھنڈا تے عطا کیتی ذوالفقار. اے صحابہ فرما دینے اسی سمجھ گئے علی تارا نبی دی انجمن دا. بڑے بڑے عظیم شناخان میں دیکھ رہے ہیں جناب علی حیدر قادری صاحب حیدر علی صاحب ڈھلے والی والے مشہور و معروف پاکستان دے نعت خان قاسم علی بھی بیٹھے. میں انہاں نو سناون لگا یقیناً سمجھ جاؤں گے آسانی نال. علی تارا نبی دی انجمن دا. علی دا نام سن کے وہ خوش ہوندا ہے جدی ماں نے درود پڑھ کے پلایا ہوئے. جیڑا علی والا مل کے میرے نال پڑھے علی تارا نبی دی انجمن دا علی وارث محمد دے چمن دا علی دے نام تھی ہوندہ یاروں اے گلدستہ مکمل پنجتن دا. علی تارا نبی دی انجمن دا. صحابہ سارے پیارے پر علی تارا نبی دی انجمن دا. سرکار نے دے کے جھنڈا جدو مولا علی نو بھیجا ہن مولا علی نے آئے نا خیبر دے باہر. توجہ ہے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے خیبر دے باہر آئے. شیر خدا رضی اللہ تعالیٰ نے اپنی تلوار لہرائی. میرے مولا علی رضی اللہ تعالیٰ نے دیکھے اور یہودی اپنے خیبر کا دروازہ بند کر کے کھڑے نہیں. اچانک دروازہ کھلے ایک مہینہ ہو گیا محاشرین انہاں دیاں بیویاں بھی روندیاں بچے بھی روندے نہیں وہ باہر نکلن جو گیا نہیں. انہاں دا جڑا سب تو بڑا پہلوان جدا نام مرحب 1000 مرد دی طاقت رکھے دائے نوجوانوں جدا قد بھی بڑا بلاندے بڑا قبیل جسائی بہت بڑے وجود دا مالک گوشت دا پہاڑ اوہی حارس جدے تو ٹکڑے علی نے کیتے کہ او دا بڑا بھائی ہیں پورے خیبر دے اندر کوئی مردوں دے جتنی طاقت نہیں رکھے دا. سیرت نگار لکھ دے نہیں مرحب نے خیبر دے دینے جو تیاری کی تھی انہیں اپنے جسم تے ڈبل زیرہ پہنی 2 زیرہ پہنی لوہے دیاں زیرہ پہنی اپنے سر سے انہیں پتھر دا کھود رکھے پتھر دی ٹوپی پہنی او دی اوپر زنجیرہ لپیٹیاں او دے اوپر انہیں 2 پگڑیاں لپیٹیاں انہیں ڈبل لباس پہنے سارا کچھ ڈبل پہن کے اپنے کئی
100 من وزنی گرز دے تلوار دے نال خیبر دے دروازے دے وچوں باہر نکلیا تے رجز پڑدا آ رہا کہن لگا میں مرحبا 100 لوگ میرے سامنے ٹھہر دے نہیں اج کون ہے جڑا میری تلوار دا مقابلہ کرے علی نے اج سارے مل ویکھیا کوئی نہیں نکلیا شیر خدا چھلانگ مار کے اگے شیر خدا نے فرمایا میری امی نے میرا نام حیدر رکھے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے کہ حیدر دا معنی ہے ببر شیر ببر شیر او شیر جی دے کلوں شیر جی ڈر دے میں فرمایا او مرحب تینوں نہیں پتا میں تے تلواراں دے سائے تھلے پلیاں اسی تے خوشبو بھی تلواراں دی لگانے فرمایا ٹھہر جا علی آ رہا ہن صحابہ بھی ویکھ رہے کہ یہودی بھی ویکھ رہے ادھروں مرحب آ رہا جڑا 1000 انسان دی طاقت رکھدا ہے کہ لوہے دے لباس وچ لدیا آ رہا ادھروں مولا علی آئے ادھروں مولا علی آئے مولا علی نے اچھل کے آتے تلوار دا بار اپنی جڑے ویلے زرہ تے برداشت کیتا نوجوان اپنی ڈھال تے برداشت کیتا مولا علی نے فرمایا تو حملہ کر لیا لے ہن میری واری ہے او دا قد بھی بڑا لمبا سی میں سیرت دیاں کتاباں وچ پڑھیا مولا علی نے اچھل کے تلوار دا وار کیتا تلوار او دے سر تے لگی او دی پگڑی چیری او دے پتھر دا خود چیریا او دے وال چیرے او دا مغز چیریا او دا سر چیریا او دا نک چیریا او دا جبڑا چیریا تلوار علی دی ٹردی آ رہی مولا علی نے ٹھوڈی چیری او دا سینہ چیریا او دا پیٹ چیریا او دے 2 ٹکڑے آگے گھوڑا بھی 2 ٹکڑے آیا علی دی تلوار زمین تے لگی زمین تے زلزل آیا ایک کی بار وہ جڑا بڑی تیاری کر کے لوہے دا خود پتھر دا خود لوہے دا ڈبل لباس نہیں بولے تسی سبحان اللہ سارا کچھ چیر دیاں صرف گوشت نہیں علی دی تلوار چیر دی پتہ لگیا لوہا تے پتھر بھی اومیں چیر دی علی والا بولے سبحان اللہ اے علی دی تلوار چیر دی یاری صحابہ فرماندے نے انج لگدا سی خیبر دا دن ہے ہی علی دا خیبر دا دہاڑا صرف ہے ہی علی دا شیر خدا نے جدو دے 2 ٹکڑے کیتے ایک روایت چاہتا گھوڑا بھی کٹیا زمین تے پہنچی تلوار زمین دے وچ کھب گئی شیر خدا نے زمین چو جدو تلوار نو اکھیڑیا نا یہودی دوڑ لگا گئے تے آوازاں کی دے رہے الامان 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 امان دے دیو معافی دے دیو یہودی سارے دوڑنا شیر خدا نے فرمایا پیچھا کرو انہاں دا سارے پیچھے دوڑے انہاں دوڑ کے جا کے نا تے خیبر دا دروازہ بند کر لیا ہن دروازہ میرے وال ویکھیا جے مولا علی نے نا ایسرا کر کے دائیں ہاتھ نال نہیں بائیں نال انج دروازہ پکڑیا میں سیرت دی کیڑی کیڑی کتاب دا نام لواں مواہب اللہ دنیا امام بہقی نے لکھیا معارج النبوہ ملا حسین ملا معین الدین کاشفی نے لکھیا بلکہ عظیم مفسر حضرت علامہ مولانا قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری چ لکھیا میں ڈھیر لگا دے میں کریم دے جوڑیاں دا صدقہ کتاباں دے اے مولا علی نے اس طرح کر کے خیبر دا دروازہ پکڑیا میرے وال ویکھیا جی اس طرح نہ مولا علی نے 2 مرتبہ ہلا کے دا وزن چیک کیتا تے وزن پتہ کتنا سی 800 من دروازے دا وزن کتنا 800 من مولا علی نے اس طرح ہلا کے 2 مرتبہ دروازہ چیک کیتا حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میرے دادے علی نے خیبر دے دروازے نو ہلایا نا تے قلعہ خیبر سے زلزلہ آ گیا تسی نہیں بولے سبحان اللہ زلزلہ آیا اندر خیبر دے بادشاہ دی بیٹی جدہ نام سی صفیہ اوہی صفیہ جڑی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی خیبر تو بعد زوجہ محترمہ بنیاں تے ام المومنین بنیاں جنہ دی شادی نوی نوی اجے کنانا دے نال ہوئی سی تے معاملہ پتہ کی بنیا
صفیہ فرمادیاں اس رات میں خواب وچ ویکھیا کہ چن ٹوٹ کے میری گودی چا کے گرے. سویرے اٹھ کے اپنے شوہر کنانہ نو خواب سنایا, انہیں تھپڑ ماریا تے اکھ تے نیل بن گیا. کہنے لگا مینوں انج لگدا تو محمد نے شادی کرنا چاہنی ہے. چن تے وہی ہے نا بھائی, چن تے محمد ہی ہے نا کائنات دے اندر. کہنے لگا مینوں انج لگدا تو ارادہ کیتا محمد نے شادی کرن دا. 17 سال دی اجے جوانی سی حضرت صفیہ دی. جدو مولا علی دروازہ ہلا تے زلزلہ آیا نا, کتابہ دس دیا نے کہ اس ویلے حضرت صفیہ تخت تے بیٹھیاں سن تے اتنا شدید زلزلہ آیا کہ حضرت صفیہ تخت تو زمین تے گر گئیاں. دروازہ علی پہ ہلاندے. ہون جڑا سبحان اللہ نہ بولیا میرا نہیں خیال کہ وہ کدے بول سکے. اے 2 مرتبہ دروازہ ہلایا تے تیسری باری مولا علی نے چگاٹ وچوں اکھیڑ لیا. تیسری بار دروازہ اکھیڑ کے علی نے 8 من دا دروازہ بائیں ہاتھ نہ اٹھایا, فرمایا لو دروازہ ٹوٹ گیا چلو اندر. صحابہ سارے جدو کلے خیبر دے اندر گئے یہودیاں دیاں تے دوڑیں لگ گئیاں. اللہ مانتے والحفیظ دی آوازاں آ رہیاں. صحابہ نے جدو جنگے خیبر دا او کھلا فتح کیتا نا خیبر دا, صحابہ کے بار ادھر مال غنیمت اکٹھا کر رہے, یہودی مافیا مانگ رہے, قیدی بنائے جا رہے تے مولا علی دروازہ چکے پہ پھر دن. کوئی تلوار مار دا تے اگے دروازہ ہی کر دیں دینے. جدو قلعہ خیبر فتح ہو گیا نا, میرے والوے کہ جب مولا علی نو جلال آیا اس طرح کر کے نا تے آپ نے دروازہ پیچھے سٹیا. انسان دے دائیں ہاتھ چ طاقت زیادہ ہوندی ہے, بائیں ہاتھ چ تھوڑی ہوندی ہے. انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے دور جاندی ہے, دائیں ہاتھ نہ پیچھے سٹے تھوڑی دور جاندی ہے. تے ہاتھ بھی بائیں ہوئے تے سٹے بھی پیچھے چاہیدہ تے ایسی بہت تھوڑی دور جاندہ. پر 800 من دا دروازہ شیر خدا نے جدو انج سٹیا تے 70 گز دور جا کے ڈگیا. میں کیڑا رنگ پیش کراں تو رازدار خفی جلی ہے, جدھر بھی دیکھو علی والا اونچے بولے جدھر بھی دیکھو علی علی ہے, گواہ مدینے کی ہر گلی ہے, جدھر بھی دیکھو علی نے مرحبا کے سر کو پھوڑا, علی نے خیبر کے در کو توڑا, علی نے کعبے میں بت نہ چھوڑا. علی علی ہے علی علی ہے, تو رازدار خفی جلی ہے, جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے. میں کتاب اج پڑھیا ملا کاشفی فرماندے نے کہ بعد 70 صحابہ فرماندے نے اساں ارادہ کیتا کہ ہن دروازہ بھی پھر جوڑ دئیے. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی نے تفسیر مظہری چ بھی لکھیا, فرماندے نے 70 صحابہ گئے, دروازہ ہلیا بھی نہیں. 70 لوگاں نے ہلایا, دروازہ ہلیا ہی نہیں, جنہوں کلے علی چوکے پھر دے رہے. شیر خدا رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات ہن فتح خیبر جدو ہو گیا, مولا علی مرتضیٰ دے ہتھاں تے رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بعد جدو عورتاں مال غنیمت دے طور تے تقسیم ہوئیاں تے حضرت صفیہ حضرت داہیہ قلبی دے حصے چاہیاں. صحابہ نے عرض کی یا رسول اللہ, اے بھی صحابی اسی بھی صحابی, پر او تے شہزادی ہے, اے حصہ تے توڑا بند ہے. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے 7 باندیاں دے کے صفیہ رضی اللہ تعالی عنہا نال نکاح کیتا. صحابہ فرماتے ہیں اسی رات سوچ دے رہے کہ باندی بنائیے کہ بیوی بنائیے. فیصلہ ہویا جے تے سویرے صفیہ نے پردہ کیتا تے سمجھو بیوی ہے, جب بغیر پردے تو رہی, پھر سمجھا جے باندی تے لونڈی بنائی سرکار نے. سویرے حضرت صفیہ جدو اٹھیاں, رسول عربی نے انہوں نے او کپڑا تا فرمایا جڑا سرکار اپنے اونٹ دے پلان تے رکھ دے سن, انہوں دے اوپر پردہ کر کے رسول عربی نے دسیا کہ میں ادنا نکاح کر لیا, انہوں بیوی ام المومنین بنا لیا. اے او صفیہ جتنے سرکار پھر انہا پیار کر دے سن کہ جدو حضرت صفیہ نے کدے اونٹ تے بیٹھن لگنا تے میرے نبی نے اس طرح کر کے اپنا لت مبارک اپنے زانو مبارک پیش کرنے, انہا حضور دے زانو تے قدم رکھ کے چڑھیا کرنا کہ باقی بیویاں ناز کرنا کہ اتنا لاد میرے آقا انہاں دا ویکھ دے سن. حضرت صفیہ نہ شادی ہو گئی. گرامی قدر حضرات, واقع خیبر دے بعد بے شمار واقعات پیش ہوئے. مثلا کوئی حارس جڑا مرحب دا بھائی سی, ایدی بیٹی جدا نام سی زینب بنت حارس, انہیں نبی کریم علیہ السلام نے نا گوشت بکری دا, چونکہ نبی پاک نے بکری دی ران دا گوشت بڑا پسند سی, انہیں بکری لے کے ذبح کر کے انہوں گوشت نو زہر دے وچ بھگویا, اور زہر اتنا شدید کہ
کہ جنہوں انسان صرف چکھ لوے تے فوراً مر جاوے عزیر دے اندر بکری دی ران نو بگھو کے نبی پاک دی دعوت کی تھی حضور چند صحابہ دے نال جدو بکری کھاون واسطے بیٹھے نا اج ایک لقمہ میرے نبی نے لیا حضور دے ایک صحابی حضرت بشر